السلام علیکم، کی حال اے؟ امید کرنا تسی ویر بھین بھرا سارے ٹھیک ہووو گے۔ کیویں کہ تسی مینوں جاندے ہو، میں ہنومان۔ باقی چڑھدے پنجاب تے لہندے پنجاب ساریاں نوں ویلکم ہو گیا میرے چینل تے۔ ساریاں دا سواگت کرنے آں، سارے میرے چینل تے آئے، بڑا پیار اے، محبت اے اوہناں دا۔ باقی جنہاں نے میرے چینل نوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی جا کے چینل نوں سبسکرائب کرو، فالو کرو۔ یار ہوری اوتھوں نکلے، رستے دے وچ بڑے اچھے اچھے ویوز آ رہے سی۔ میں کہیا کیوں نہ تہانوں وی ویوز دکھایا جاوے۔ ایہہ جی مین روڈ، ماشاءاللہ بہت ہی پیارا روڈ بن گیا۔ اگے تے تقریباً 3 گھنٹے، 4.5 گھنٹے لگ جاندے سی۔ ہن ایہہ ہے جی پنڈاں والیاں دی چس، بندہ جاوے سدھا سدھا پہنچ جاندا۔ ماشاءاللہ جی چھوٹا جیہا رقبہ ہے تے ماشاءاللہ بہت ہی پیاری مسجد بنائی ہوئی۔ دیکھو ایلومینیم دے دروازے لگائے ہوئے نیں، ٹینکی، باہر نلکا، خاص بہترین ٹیوب ویل ہے، ٹیوب ویل we نال لگیا ہویا ہے۔ باقی سارے لہندے پنجاب تے چڑھدے پنجاب ساریاں نوں لو you ہو گیا۔ یار، ایہہ تہانوں نظر آ رہیا ہوگا پچھے گنبد جیہا، ایہہ گنبد ہی نہیں، ایہہ بھٹھا وا جیہڑے اٹاں تھپدے نیں۔ جتنی اٹ بندی ہے، اٹاں توں بعد مکان بندا، مکان توں بعد حویلی بندی ہے ساری۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت وا۔ اگے آ گیا ماشاءاللہ روڈ آ۔ چھوٹا جیہا علاقہ وا تے پرائیویٹ سکول وی بنے ہوئے نیں، سرکاری سکول وی نیں۔ سرکاری دی تاں اپنی موج ہوندی اے۔ سرکاری سکول دی دیوار آ، ماشاءاللہ بہت ہی وڈا سکول بنایا ہویا، اوہدے وچ اچھا تعلیم حاصل کردے نیں بچے ایتھوں دے۔ چھوٹا جیہا رقبہ وا لیکن سکول بڑا وڈا بنایا ہویا ماشاءاللہ۔ اگے آ لو، کجھ دوست کھڑے سی، کماد چھلدے کھڑے سی۔ تہانوں وکھانے آں کماد کیویں چھلی دا اے۔ کماد علیحدہ کری جاندے سی، کھوری علیحدہ کری جاندے سی تے ٹرالا لگیا کھڑا سی جیہڑا اوہناں نے لوڈ کر کے چڑھانا۔ ایہہ اوتھے دیکھا بہت ہی بڑا درخت، کہندا جی ایہہ سکھاں دے دور دا وا۔ سلام ہو گیا چڑھدے پنجاب تے لہندے پنجاب والیو، کمال کرتی لہندے پنجاب تے چڑھدے پنجاب والیو۔ تسی جاندے ہووگے کہ کی شے چل رہی ہے، ٹیوب ویل۔ ایہہ رستے دے وچ ٹیوب ویل چل رہیا، اکھاں دھوڑو دھوڑ نال وال سارے خراب ہو چکے سی کہ کیوں نہ ہووے کہ تھوڑا جیہا ہتھ منہ دھو لیا جاوے، ایتھوں پانی پی لیا جاوے۔ پانی شانی پی کے نکلنے آں اگے۔ باقی تہانوں وکھانے آں، ایہہ ہے جی پنڈاں دا ماحول، جتھے دل کرے، جو دل کرے بندہ کھا پی لوے، نہا دھو لوے، جو کجھ دل کرے کر لوے۔ ایہہ پنڈاں دی اپنی چس ہوندی ہے۔ باقی دھونے آں ہتھ منہ، فیر اگے نکلنے آں۔ اسی اوتھے پہنچ گئے سی۔ پہنچن توں بعد اسی ہن تہانوں وکھانے آں تھوڑا جیہا ویوز۔ ایہہ نیں کماد، جیہدی شوگر مل چ چینی بندی ہے۔ ایہہ اوہناں دے کھیتاں چ آئے کھڑے سی تے اگے نکلنے آں، فیر تہانوں وزٹ کرانے آں۔ دیکھو ماشاءاللہ بہت ہی پیارا ویوز ہے، چیک کرو۔ ایہہ جی کنک بیجی ہوئی، کنک۔ ویڈیو بنا رہے نیں آپس وچ۔ تے ساڈا دوست وا جیہدے کولوں اسی گئے سی، ماشاءاللہ بہت ہی رقبہ ایہناں کولوں، ماشاءاللہ۔ اللہ پاک ایہناں نوں ہور دیوے، اللہ پاک ایہناں نوں اینی کو توفیق ہور دیوے کہ ساڈے ورگیاں نوں کئیاں نوں ایہہ بلاندے رہن۔ ایہناں کول نا ڈیلی نا کوئی نہ کوئی گیا ہویا ہوندا ہے، کیونکہ پنڈاں والے نیں نا، اسی کوئی شہری لوک، ایہناں کول باقی یار ساریاں نوں لو you ہو گیا، جنہاں نے میری پوری ویڈیو دیکھی، ساریاں نوں لو you ہو گیا۔ باقی یار ساتھ رہیا کرو، تہاڈی سپورٹ دے نال ہی سارا کجھ ہوندا، تہاڈی سپورٹ توں علاوہ کجھ وی نہیں ہے اسی۔ باقی ساریاں نوں لو you ہو گیا، چڑھدے پنجاب تے لہندے پنجاب نوں ساریاں نوں لو you ہو گیا۔